بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ۔ السلام علیکم میرے دوستو، کیا حال چال ہے؟ امید کردا خیر خیریت نال ہوسو تے تواڈے کن دعا گو ہاں۔ میرے کول پرانی کچھ یاداں پئیاں مدینے دیاں، مسجد نبی شریف دیاں، تے میں کہ تواڈے نال شیئر کریے تے آئندہ بھی انشاءاللہ کوشش کرساں اس طرح دیاں اچھیاں ویڈیوز تواڈے نال شیئر کراں۔ اس تو بعد فجر دی نماز تو بعد جنت البقیع حاضری دا شرف اللہ عطا کیتا ہی، اور اللہ تعالیٰ سن سارے نے اس جگہ تے بار بار حاضری دی توفیق عطا فرمائے، اور سن سارے اس جگہ دے موت دے جنت البقیع تو اچھا دنیا تے کوئی قبرستان نہیں۔ انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ اپنا فضل تے کرم ساڈے تے کرسی، امید کرداں تون میری ویڈیو پسند آئی ہو سی تو انشاءاللہ تعالیٰ آئندہ بھی تواڈے واسطے یہ جیاں اچھیاں ویڈیوز لیندا رہساں۔ برائے مہربانی تساں اس چینل نو سبسکرائب، لائک تے شیئر کرو۔ جزاک اللہ خیر۔